کے سامنے قرآن کریم فرقان حمید جو ایک چھوٹی سی آیت مبارکہ تلاوت فرمائی، آپ دعا فرمائیں کہ اللہ تبارک تعالیٰ مجھے ہم سب کو اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے، اور آقا تاجدار محمد مصطفیٰ عبد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پکی اور سچی محبت نصیب فرمائے اور انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ دوستو، اللہ رب العالمین نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، میں نے مومنوں پر احسان کیا، میں نے مومنوں پر احسان کیا۔ بڑی قابل غور بات ہے، اللہ وحدہ لا شریک ہے، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، وإلهكم إله واحد، لا إله إلا الرحمن الرحیم۔ اللہ رب العالمین نے انسان نو اتنی ایک نعمت عطا فرمائی، وا انت تو نعمت اللہ لا سو لا تو سوا، اتنی ایک نعمت عطا فرمائی کہ انہاں ساریاں نعمتوں تے رب نے احسان نہیں جتلایا، ہاتھ دتے تے بھی نعمت، اکھی عطا کیتیاں تے اے بھی نعمت، زبان عطا کیتی تے اے بھی نعمت، پانی عطا کیتا تے بھی نعمت، ہوا عطا کیتی اے بھی نعمت، سورج عطا کیتا اے بھی نعمت، دنیا واسطے رہن سہن دی جگہ عطا فرمائی، کھان پین دی چیزاں عطا کیتیاں رب العالمین نے، ہر چیزاں اگر انہاں چیزاں نال شمار کیتا جاوے گنیاں جان تے انسان دے شمار چ نہیں آ سکدیاں، رب نے انہاں دے احسان نہیں جتایا جدوں پیارے محمد مصطفیٰ عبد مجتبیٰ صلی اللہ علیہ والہ وسلم دی واری آئی، رب کائنات فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، میں تہاڈے کول ایک عظمت والا رسول بھیجدا پیاں، عظمت والا رسول بھیجیا ہے، کس واسطے بھیجیا ہے؟ اس واسطے بھیجیا کہ تن سلام لا الہ الا اللہ محمد رسول اللہ، دین دے کام بٹاؤن دے واسطے، کلمے دی گل دسن دے واسطے، دین اور چنگے تے ماڑے تمیز کرن دے واسطے، اسلام دا راہ دتے با بتاؤن دے واسطے ساری نبی اوندے گئے، او اپ اپنے وقتاں اُتے اپنی اپنی نبوتاں اور پیغمبر رسول اللہ چھوڑ چھوڑ دے گئے، لیکن جدو پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی واری آئی، آپ نے فرمایا آخری نبی، اس تو بعد نہ کوئی اور نبی آنا ہے، اس تو بعد نہ کوئی اور امت آنی ہے، جڑی امت محمد مصطفیٰ دی ہے ساری امتوں تو بہتر ہے، تے جڑا محمد مصطفیٰ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا اُتے مبعوث فرمایا گئے نے، سارے نبی نا سردار نبی ہے، جڑا اور نبی سانو نہ بنا ہائی کوئی نہ، اس دنیا اُتے بھی اور آخرت دے وچ بھی، حشر دے وچ بھی، لیکن تعظیم محمد مصطفیٰ دی، تعظیم کی جس نے محمد کے نام کی، تعظیم کی جس نے محمد کے نام کی، اللہ نے اس پر آتش دوزخ حرام کی۔ میں پیر ہے پورے نمونہ ہے، وہ میرے گوڈی بھی ہاتھ لگا، میرے ہاتھ چمدا بھی ہے، پیر مینوں ملتا بھی ہے، سارے کام کرتا ہے، جی میں اس کو آخنا یار وہ میرا کام کر کے لیا، وہ چرا کے نس جائے پھر تعظیم کوئی نہیں، تعظیم بڑک مثال بڑی قابل غور ہے، وہ تعظیم کوئی نہیں، اس کا منن کوئی نہیں، اس کا ارادہ کوئی نہیں، وہ خیر ہو رہے، شرع ہو رہے، دیکھن ہو رہے، اندروں ہو رہے، باہروں ہو رہے، جیو میں اس وقت جا کام کر کے لیا، اگر وہ کام کر کے لے کے آ جائے پورا کر کے آوے پھر میں من لینا واقع منن والا اچھا آدمی ہے، اس نے بڑی تعظیم کیتی ہے، حضور کی تعظیم ہے کہ میرے محمد مصطفیٰ نے تھانوں پنج وقت دی نماز فرض ہوئی ادا کر سو، پھر میرے محمد مصطفیٰ دی تعظیم ہے، پھر میرے محمد مصطفیٰ دے رمضان دے روزے آخر جہاں انہوں نے روزے اتریاں ادا صحیح محبت نہ رکھے گا، اس کی تعظیم ہے، میرے مصور کائنات محمد مصطفیٰ نے
کرو باقی مصلات وا تو زکات ور کو مارو آکین تے جڑا بندہ اپنے مال دی زکات دا کسی پھر میرے محمد مصطفی دی تعظیم ہے میرے محمد مصطفی نے فرمایا کرپشن نہ کرو ساڈا ماں بادشاہ وزیر اعظم دا کرپشن ختم کرنی ہے او کرپشن نو وزیر اعظم ختم نہیں کر سکدا جس وقت تک اسا مسلمان نے اپنے دلا وچ ختم نہیں کرنی کرپشن کون کرتے ہیں اسی کرتے ہیں کرپشن کون کرتے ہیں اسی کرتے ہیں جس وقت تک وہ اصلی محبت اصل ایمان اصل حقیقت ساڈے دلاں دے اندر روح نہیں ہونا پاکستان دے اندر کرپشن ختم ہو سکدی نہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد امام حسین علیہ السلام دی کی جنگ ہے بتاؤ کی جنگ آئی ای وقتا جڑا کفرا شراب پیندیاں زنا کردیاں برے کام کردیاں تے لا الہ وی پڑھدیاں لا الہ وی لا الہ وی پڑھدیاں نہ مائی دی تعظیم ہے نہ بہن دا ادب ہے نہ پتہ ہورن دا کی مقام ہے لوکی زنا کردے سن شراب پیندے سن برے کام کردے سن تے لا الہ دے نعرے لیندے سن لا الہ دے نعرے لیندے سن لیکن میری امام نے فرمایا امام علی مقام نے فرمایا اے لوگو اسلام سچا نہیں اے اسلام جھوٹا ہے جنہ کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ او پاک دامن محمد مصطفیٰ دے دروازے تے جڑے آ گئے او حق دا کلمہ پڑھن لا الہ الا اللہ محمد رسول اللہ او پنج ٹائم دی نماز ادا کر اے ہے تعظیم او پھر کی کرے زکات ادا کر اے ہے تعظیم او روزے رکھن تے او ہے تعظیم او اپنے بچیاں نوں اسلام دی تعلیم ادا کر تو ہے تعظیم انہاں لوکاں نوں برائی تو اپنے آپ نوں بچا کر کے تو ہے تعظیم اگر محمد مصطفیٰ دروازے تے آ کے اپنی کرپشن نوں بے حیا نوں ختم کر لین تے پھر میرے محمد مصطفیٰ دے دامن دے نال لپٹ گئے تعظیم کی جس نے محمد کے نام کی اللہ نے اس پہ آچے دوز خرام کی میرے دوستو موسیٰ کلیم اللہ نے زمانے در ایک آدمی کی جڑا جس پر فوت ہو گیا فوت ہو تو بعد رات موسیٰ کلیم اللہ نے کھڑ گئے یا موسیٰ جی اے آدمی بڑا گنے گارا خطا گارا بدکارا سب گلتی نے پائیاں جاندیاں دسو کہنوں قبرستان پر داخل کیتا جائے تفر کیتا جائے یا نہ کیتا جائے موسیٰ علیہ السلام نے فرمایا اگر اس دی رویتاں ٹھیک ہیں تے پھر تے مجھے قبرستان پر داخل کرتا اللہ کرے قابل نہیں انہوں باہر داخل کیتا دفتر کیتا جائے اس آدمی نو باہر دفن کر دیتا موسیٰ کریم اللہ اللہ رب العالمین دے سامنے گئے کتور پھاٹ جب کلام ہوئے اللہ رب العالمین نے فرمایا موسیٰ میں تیرے نال ناراض ہو گیا میں اللہ ناراض ہو گیا یا اللہ میں کی غلطی کیتی ہے اللہ فرمایا جڑا میرا بندہ وہ باہر دفن کرائے نا اونوں اوتھے دفن کرا کے آ تے تا میں راضی ہوسا یا اللہ تے بڑا خطا کار تے بدکار آ بڑیاں غلطیاں کردا او دا کی عذاب پسند ہے اللہ رب العالمین نے فرمایا جس وقت تو ترے کتاب کھولدا نا او دے وچ میرے یار محمد مصطفیٰ دا نام دا اونوں چم چم کے اکھیاں تے لا لیندا او ٹھڈ پوندی آ اس واسطے دی ادا مینوں مقبول او دی ادا اے مینوں پسند آ گئی اے اس محمد مصطفیٰ دے صدقے میں بخش دیتا ہے سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ اوے موسیٰ کریم اللہ را زمانے دا آدمی تے پھر او تعظیم کرے تے اللہ بخش دے وے اسی محمد مصطفیٰ دی امت وچوں وی ہوئی تے پھر تعظیم بھی نہ کریے تعظیم کریے تے پھر سانوں رب کیوں نہ بخشے سانوں رب کیوں نہ بخشے گلے خوشبو در حمام روزے گلے خوشبو در حمام روزے رسید دیا دست محبوب بدستو مولانا روم صاحب مصنوی لکھ دینا فرمان دینا کہ ایک دیاڑے میں نہاؤن واسطے حمام وچ گیوس نہاؤن واسطے حمام وچ میں گیوس اتھوں میں مٹی لئی تے مٹی نوں سنگیا تے مٹی وچوں مینوں خوشبو آئی مٹی وچوں خوشبو آئی تے میں مٹی نال پوچھدا مٹی کولو بدو گفتم کہ مشکی یا امیری
کہ از بوئے دلا ویز تو مستم ہے مٹی اے ہے تو مٹی پر جدوں میں تو لکا نال سنگیا ہے میرے دل نو تو مست کر دیتا ہے مسرور کر دیتا ہے ایک ہی وجہ ہے بدو گفتم کے مشک یا میری کہ از بوئے دلا ویز تو مستم بگفتے من گلے نہ چیزی ہستم لیکن بدتے با گل نشستم مٹی پیادی ہےست میں مٹی ہےست میں ہےست میں مٹی پر میرے اوپر ایک پھلاں دا بوٹا رہیا ہے او پھل تھلے ڈھاندے رہے